بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرا نام ہے جی فیصل، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل فیصل اشرف گجرات۔ اچھا جی، جیہڑے بدھ مذہب نیں یا جیہڑے غیر مسلم نیں، اوہ کہندے نیں وا بگ بینگ ہویا ہا، وا بگ ایکسپلوژن، سمجھو بڑا وڈا دھماکا ہویا تے اوہدے نال ایہہ دنیا جیہڑی خود بخود وجود چ آ گئی اور ایہدا نظام جنا وی دنیا دا اوہ خود بخود ہی چل رہیا اور اک دن ایہنے آپوں ہی ختم ہو جانا۔ اسے طرح ابو امام حنیفہ رحمۃ اللہ علیہ دے دور چ کافر آہے تے کافر کہندے ہے وا ایہہ دنیا آپوں ہی بنی ہے، آپوں ہی جیہڑی ہے چل رہی ہے، آپوں ہی ایہنے اک دن ختم ہو جانا ہے۔ ابو امام حنیفہ نال اوہناں دا مناظرہ ہونا ہا کافراں دا۔ کافر جیہڑے نیں اوہ اک جگہ تے اکٹھے ہو گئے، ٹائم ٹیبل دے چھڑیا وا ایس ٹائم تے جیہڑا نا اسی پہنچ جاندے۔ ابو امام حنیفہ رحمۃ اللہ علیہ تھوڑے لیٹ ہو گئے۔ جیہڑے کافر نیں اکٹھے ہوئے ہے مناظرے واسطے، اوہ چہم گوئیاں شروع ہو گئیاں، اوہ نہیں آؤندے ہے جی، اوہ جے ایڈے سچے ہوندے تے اوہناں نوں آ جانا ہا، اوہ نہیں آؤندے ہے وی، اوہناں کول جواب ہی کوئی نہیں ہے وی۔ اینے چر نوں ابو امام حنیفہ وی پہنچ آئے۔ اوہ کہندے نیں کافر، بھائی تسی بڑے لیٹ ہو گئے ہو، ٹائم ٹیبل تسی ایہہ دتے آ تے تسی بڑے لیٹ ہو گئے ہو۔ ابو امام حنیفہ کہندے نیں، میں آمنا پیا تے رستے وچ نہر آندی ہے تے جس ٹائم اسی نہر دے کنارے تے پہنچنے آں تے دیکھنے آں کہ اک بڑی وڈی جیہڑا نا ٹاہلی یا ککر کر لو، اوہ خود بخود جیہڑا ہے کٹی جاندا ہے، کٹ کدا ہے۔ جسلے کٹ کدا ہے تے اوہدے جیہڑے نیں اوہ پھٹے خود بخود نکلنے شروع ہو جاندے نیں۔ پھٹے جسلے نکل رہندے نیں تے کشتی تیار ہون لگ پیندی ہے، کشتی خود بخود بنن لگ پیندی ہے۔ کشتی بن کے تے اوہ پانی جیہڑا ہوندا ہے نہر دا، اوہدے وچ ڈھل جاندی ہے تے اسی اوہدے وچ بہہ کے تے دوسرے کنارے لینے آں، پہنچ آونے آں، دریا پار کرنے آں۔ وا کشتی خود بخود ہی جیہڑی ہے اوہ دوسری سائیڈ تے سانوں لے آندی ہے۔ اوہ کافر جیہڑے نیں اوہ ہس پئے۔ اوہ کہندے نیں، اگے ہی نہیں اسی مندے تے ہن تے تسی حد ہی کر چھڑی ہے۔ بھئی ٹاہلی نوں کوئی بندہ کٹن والا نہ ہووے تے خود بخود کس طرح کٹ کدی؟ اور جیہڑے پھٹے پئے کہندے او آپوں ہی نکلے نیں اور کشتی جیہڑی بنن لگ پئی ہے، اور کشتی نوں کوئی چلان والا نہ ہووے تے کشتی چلدی کس طرح؟ تسی تے حد ہی کر چھڑی۔ ابو امام حنیفہ رحمۃ اللہ علیہ کہندے نیں، ایہہ ہی تے گل میں تہانوں سمجھانا چاہ رہیا ہاں بھئی اک کشتی جیہڑی ہے اوہ نہیں خود بخود بن سکدی، اک جیہڑی ٹاہلی ہے، رکھ جیہڑا خود بخود نہیں آپوں کٹن ہوندا۔ بھئی بندہ کوئی نہ کٹن والا ہووے تے کس طرح کٹن ہوندی ہے؟ جے پھٹے جیہڑے نیں اوہ خود بخود نہیں نکل سکدے تے اتنی وڈی جیہڑی کائنات ہے، اتنی وڈی جیہڑی دنیا ہے، اوہ کس طرح خود بخود چل سکدی ہے؟ نہ پھٹے نکلے نیں، نہ ٹاہلی خود بخود کٹن ہوئی ہے، نہ ہی کشتی چلی ہے۔ میں تہانوں بس ایہہ ہی گل سمجھانی سی کہ اک ایہہ جیہڑی چھوٹی تہانوں میں دسیا، اوہ نہیں تسی مندے وے، اوہ خود بخود نہیں ہو سکدا۔ ایہہ جیہڑی ایڈی وڈی کائنات ہے، ایہدے وچ کروڑاں دے حساب دے مخلوق، سارا نظام جیہڑا ہے، اوہ خود بخود کس طرح چل سکدا ہے؟ کافر جیہڑے چپ، نہ سوال تے نہ جواب۔ تے حقیقت ایہہ ہی ہے وا، جیہڑا بندہ تھوڑا جیہا وی ذہن رکھدا ہے، تھوڑا جیہا وی جیہڑا ہے نا، اوہدے شعور ہے، اوہ اللہ تعالیٰ نے، قدرت نے ایہہ جیہڑی دنیا کائنات بنائی ہے، تے وچ ہی لکھاں ہزاراں جیہڑیاں نیں نشانیاں ساڈے واسطے بنائیاں نیں۔ تسی دیکھو، ایہہ تے اسی زمین تے بیٹھے آں، ایتھوں زمین تے ٹر پوو تے زمین جیہڑی اوہ مکن جی نہیں آندی ہے وی، کرے تائیں زمین لگی جاندی ہے، اللہ نے بچھائی ہے۔ اگوں جیہڑا پانی شروع ہو جاندے نیں سمندراں دے، اوہ کرے تائیں جیہڑے نیں اوہ پانی لگے جاندے نیں، پانی نہیں مکن جاندا۔ اور اس توں بعد اللہ تعالیٰ نے موسم بنائے نیں، ایتھے سمجھو بارش ہو رہی ہے، اگاں تھوڑے جیہے تسی جاندے ہو، اوتھے دھپ چڑھی ہے، فیر اگاں جاندے ہو، برف وی پیندی ہے۔ ڈفرنٹ جیہڑے نیں علاقیاں دے، ڈفرنٹ ملکاں دے جیہڑے نیں، اوہ اللہ تعالیٰ نے سمجھو موسم بنائے نیں۔ رات ہے، دن ہے، سورج، چاند، ستارے۔ اور تسی ایتھے بیٹھے ہو، ستے ہو، چلدے پئے ہو، جیہڑی گھڑی ہے، جیہڑا ٹائم ہے، اوہ نہیں رک سکدا ہے وی۔ اوہ جیہڑا اپنے مقرر وقت دے جیہڑا ہے، اوہ چل رہیا ہے۔ اور انسان نوں پیدا کرنا، انسان جیہڑا ہے، اوہ مرنے تائیں سارا نظام اللہ تعالیٰ نے دیکھو ہر چیز دا جیہڑا ہے، اوہ بنائے ہے۔ اس توں بعد کتنی مخلوق اے ایس دنیا دے، سمجھو کروڑاں دے حساب دے، گنن ای نہیں ہوندی اے وی۔ کیڑی توں لگ کے زرافے تائیں، شیر تائیں، انسان تائیں، سمجھو جیہڑی وی چیز اے، اوہدے واسطے اللہ تعالیٰ نے جس طرح دی چیز اللہ تعالیٰ نے پیدا کیتی، اسے طرح دی اوہدے نال خوراک وی دنیا دے پیدا کیتی اے یا بھیجی اے۔ تے ایہہ گل اے، اللہ تعالیٰ نے خود ای ایس دنیا دے اندر جیہڑا اے اوہ نشانیاں قدرت نے اپنیاں دتیاں نیں۔ تھوڑا جیہا سوچن دی جیہڑا اے نا، اوہ بندہ سوچے سمجھے تے بالکل تہانوں واضح نظر آؤندا اے وا ایہہ جیہڑی کائنات اے، ایہنوں چلانے والی کوئی طاقت ہے۔ اللہ تعالیٰ سانوں ساریاں نوں صحیح سمجھن اور صحیح عمل کرن دی توفیق دے۔ تے انشاءاللہ ملنے آں کسے ہور اچھی جیہی ویڈیو چ۔ تب تک کے لیے اللہ حافظ۔